السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ قال النبي صلى الله عليه وسلم ثلاثة لا يدخلون الجنة العاق لوالديه والديوث والرجال۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ عضلاتوں نے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد پاپ تے مڑ کے لب دے نہیں ٹر
जमन जद पाप ते मुड़ के लभदी नहीं। सब तो उच्चियां संगतां ने यारो बाप दियां, जिस दी वजह तो मिलदियां जिंदगियां आप दियां। बाबुला वर्गे लाड तलासे लभदे नहीं। बाबुला वर्गे लाड तलासे लभदे नहीं। उर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। पाप मरण ते वेड़े वेले हो जांदे, ओए जांदियां जांदियां खुले बूहे टो जांदे। यारो कदी पाप गवाचे लभदे नहीं। टुर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। पाप दे सिर ते धियां मौजा मार दियां, बाप मरे ते भापियां भी नहीं जान दियां। अपने वीरे ओना दी आंखें लगदे नहीं। उर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। पुत्तर भावें सारे जहान तो गंदे ने, पर मां प्यो आखण सारे जग तो चंगे ने। पुत्रा खातर ओए गैरां दे पिछे लगदे नहीं। टुर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। ना सिर सारे जग विच जाके वेख लवो, नजरां दे विच नजरां पाके वेख लवो। ना सिर सारे जग विच जाके वेख लवो, नजरां दे विच नजरां पाके वेख लवो। बाबुला वर्गे लाड तलासे लभदे नहीं। टुर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। टुर जमन जद पाप ते मुड़ के लभदे नहीं। तमाम किस्म दी हमदो सना, आवाज़ बिल्कुल साफ कर दे एक बारी। तमाम किस्म दी हमदो सना उस अल्लाह वहदहू ला शरीक दी ज़ाते अक़दस जो कुल कायनात दा दाता, मुश्किल कुशा, हाजत रवा, गौसे आज़म दस्तगीर, अला कुल्ली शैइन कदीर। अनगिनत लतादाद बेहद्दो हिसाब दरूदो सलाम आक़ाए दो जहां सरवरे कायनात फ़ख्रे मौजूदात इमामुल अंबिया
امام کل فخر الرسل دانا شب المولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے محبوب نبی دا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر امتی تے فرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھے. جڑا ایک وری درود پڑھ دے اللہ 4 انعام کر دے، 10 نیکیاں، 10 گناہ معاف، جنت اندر 10 درجے بلند، اللہ 10 رحمتاں دا نزول فرماندا ہے. جڑا بندہ نبی پاک دا نام سنے اور آپ تے درود پاک نہ پڑھے، جبریل نوریاں دا سردار ہے پر میرے نبی دا غلام ہے، بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے تیرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس نے آپ تے درود نہ پڑھیا. ایک حدیث دی روشنی اندر نبی پاک دا نام سن کے درود نہ پڑھنے والا ملعون لعنت دا مستحق ہے. ایک روایت اندر بخیل ہے. درود پاک پڑھاں گے ساڈا فائدہ ہے، نہ پڑھاں گے ساڈا نقصان ہے. صرف مسجد اندر نہیں، کتے بھی اللہ دے محبوب نبی دا نام آوے با آواز بلند درود پڑھیا کرو تاکہ تانوں ویکھ کے ہور لوگ بھی درود پاک پڑھن. حضرت محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم بھائی ڈاکٹر ملک عبد المالک صاحب اور اس مسجد دی انتظامیہ، آپ احباب، پردے چ بیٹھن والیاں میریاں ماما بہناں، اللہ علماء دا بیان کرنا، آپ دا سننا، پردے چ بہ کے میریاں ماما بہناں دا سماعت کرنا، اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ ساری زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. میرے ذمہ میرے محترم بھائی ڈاکٹر صاحب نے موضوع عظمت والدین، عظمت ماں، میں انشاءاللہ قرآن و حدیث دی روشنی چ ماں دی شان بیان کراں گا، کیونکہ اگر عظمت والدین بیان کیتی بہت سارا وقت گزر جائے گا. ابا جی دی شان بیان کر دیں. اس واسطے میں موقع دی مناسبت نال صرف عظمت ماں ہی بیان کراں گا. اللہ کو دعا کریو اللہ کریم مینوں قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے پہلے خود پھر آپ احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دی آیت پاک تے غور کرو. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ، اللہ حکم پہ دین دے، رب حکم پہ دین دے. وَقَضَىٰ رَبُّكَ، عبادت کرنی ہے صرف اللہ دی. اگے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. عبادت اللہ دی اور نیکی ماں باپ نال سب تو پہلے. جڑا اپنے ماں باپ تے نیکی نہیں کردا اندیاں باقی نیکیاں فضول نے. یاد رکھیو اللہ دی عبادت تو بعد کرن والا پہلا کام ماں باپ تے نیکی ہے. ماں باپ تے جنہوں اللہ نے طاقت دیتی ہے بولن دی بولو ماں باپ تے. جیڑا ماں باپ تے نیکی نہیں کردا
اندیاں نمازاں، اندے روزے، اندے حج، اندے عمرے، اندے جلسے، اندیاں تقریراں، اندے واز، اندہ جہاد کسے خاتے اندر نہیں آئے گا۔ نبی پاک فرماندے نے تیرے باپ دی رضا دے اندر رب دی رضا ہے۔ جنت اللہ نے تیری ماں دے قدمہ تھلے رکھی۔ اللہ اکبر اللہ، جنت ماں دے قدمہ تھلے تے باپ جنت دا درمیانی دروازہ۔ فرمایا لوگو جس تے باپ ناراض ہے وہ سمجھے اس تے اندہ رب ناراض ہے، جس تے باپ راضی ہے عقیدہ ٹھیک ہوئے تے سمجھے اندہ رب راضی ہے۔ اللہ سانو والدین نو راضی کرن دی توفیق عطا فرما۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ۔ اوہ نیکی کرنی کدوں ہے؟ جدوں نیکی دے مستحق بن جان گے بہتے۔ ماں باپ تے ہر وقت نیکی دا مستحق ہے، جدوں بہتے مستحق بن جان گے، یعنی بڑھاپے دی حالت اندر آ جان گے، بچیاں والیاں حرکتاں کرن گے، نقصان کرن گے، گل گل تے ڈانٹن گے، گل گل تے ٹوکن گے، گل گل تے روکن گے، اودوں اما یبلغن عندک الکبر، اودوں جوانی ورے تے ابے نے ڈنڈے دے سر تے ادب بھی کروانا ہے، احترام بھی کروانا ہے، ابے کو خرچہ لینا ہے، ادب کرنا پینا ہے، احترام کرنا پینے، جی کرنی پینی ہے۔ اصل نیکی ہوئے جدو امی ابا چار پائی تے آ جان تے پھر تو انہاں دی خدمت شروع کر دے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ اللہ فرماندے نے دوویں لب جانتے بڑی بڑی نعمت ہے، دوواں چو ایک لب جاوے۔ اللہ فرماندے نے اوے جدوں بھی گل کری مٹھی زبان نال، نرم زبان نال، آہستہ آواز اندر، چڑک نہ ماری، چڑک نہ ماری۔ اللہ فرماندے نے اف والا، اف بھی نہ آکھیں، اف ہلکا، سب نالوں ہلکا لفظ، اف بھی نہ آکھی۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اور جدوں بھی گل کری محبت نال، پیار نال، عزت نال، ادب نال، احترام نال، تے اللہ کو دعا بھی کردہ رویں کی رب ارحمہما کما ربا، نہیں پڑھ دے رب ارحمہما، تھوڑی جی دی گین کھولے ادھرا، محبت نہ پڑھو رب ارحمہما۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اوے لوگو رب کائنات دے قرآن نو پڑھئے، اللہ کریم نے ماں باپ دا ادب کرن دا حکم دیتے، ماں باپ نال پیار کرن دا حکم دیتے، اللہ کریم نے والدین دی عزت کرن دا حکم دیتے، والدین نو بڑھاپے دی حالت دے اندر پا کے والدین دی خدمت کرن دا حکم دیتے۔ آئیے نبی پاک دی حدیث پاک سنیے، میرے نبی فرمان دے نے ثلاثۃ اللہ یدخلون
الجنت العاق لوالدیہ والدیوس والرجال۔ اوے لوگو اللہ نے تینہ بندیانوں اپنی جنت دا داخلہ نہیں دینا، تینہ بندیانوں اپنی جنت دا داخلہ نہیں دینا۔ ایک بے غیرت بندہ، دوجا دیوس بندہ، تیجا ماں باپ دا نافرمان بندہ۔ او مسلمانوں اللہ دے نبی اپنے ممبر پاک تے چڑھے نے، میرے نبی نے ممبر دی پہلی پوڑی تے قدم رکھیا، میرے نبی فرماندے نے آمین، دوجی پوڑی تے قدم رکھیا، میرے نبی فرماندے نے آمین، تیجی پوڑی تے قدم رکھیا، میرے نبی فرماندے نے آمین۔ میرے نبی دے یار کہندے نے سونیا ساڈے ماں باپ قربان جاون، اے آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم جی اگے بھی ممبر تے چڑھ دے ہو پر کدی آمین آمین نہیں آکھیا۔ اللہ دے نبی فرماندے نے اوے بیلیو میں ممبر دی پہلی پوڑی تے قدم رکھیا، اللہ نے آسمانہ تو جبریل نو بھیجے، جبریل آیا اللہ دے حکم نال مینوں بددعاواں تے آمین دا حکم دیتا ہے۔ اللہ نے جبریل نے تین بددعاواں دت، جبریل نے تین بددعاواں کیتیاں، مینوں تینہ بددعاواں تے آمین کہن دا حکم ہے۔ پہلی بددعا اللہ اس بندے دی ناک نو خاک آلود فرما، دنیا آخرت برباد کر دے۔ جن دے مہینے جنوں رمضان دا مہینہ ملیا انہیں رب کولوں معافیاں نہ منگیاں، اللہ کولوں توبہ نہ کیتی، رمضان دے مہینے دیاں قدراں نہ کیتیاں۔ او مسلمانوں میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں آمین آکھیا۔ دوسری بددعا تے غور کیجئے، اللہ دے نبی فرماندے نے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے، اس بندے دی دنیا آخرت برباد کر دے۔ اللہ سونیا جنوں تو اللہ بڑھے ماں باپ دیتے، بڑھے ماں باپ دیتے، انہیں ماں باپ دی قدر کر کے، ماں باپ دی خدمت کر کے، ماں باپ دا ادب کر کے، ماں باپ دا احترام کر کے، ماں باپ دے شفقت والا معاملہ کر کے اللہ کو جنتاں حاصل نہ کی دیاں۔ اوہ فیصلہ بادیو اللہ دا واسطہ جے توجہ نہ لگان سنیو، پوری تقریر چ سب نالوں توجہ نہ لگان سنن والی اللہ دی قسم ہے، میرے نبی فرماندے نے اس بندے دی دنیا برباد ہے، ان دی آخرت برباد ہے جنوں بڑھے ماں باپ دی نعمت ملی، انہیں اتنی خدمت نہ کی تھی، اتنی خدمت نہ کی تھی کہ جنت دا حقدار بن جاوے۔ اوہ لوگو اتے خدمت کٹ کرنے والے نو جنت نہیں لب رہی، اتے خدمت کٹ کرنے والے واسطے بددعاواں تے جڑا ماں باپ نو گانا دیندا ہے، جڑا ماں باپ نو برا بھلا کہندا ہے، جڑا والدین دا گریبان پکڑدا ہے، جڑا ماں باپ دے ہتھی پیندا ہے، جڑا والدین دیاں شکایتاں کردا ہے، جڑا ماں باپ دیاں چغلیاں کردا ہے، جڑا ماں باپ دیاں غیبتاں کردا ہے، جڑا ماں باپ دی گنڈ پیچھے ماں باپ دیاں بدخویاں کردا ہے۔ میرے باپ نے مینوں کچھ نہیں دیتا، بڑے بھرا دے نامے سارا کچھ لایا، میری ماں نے مینوں کچھ نہیں دیتا، اپنا زیور چھوٹے پتر نو دے دیتا۔ اوے لوگو رب کائنات دی قسم ہے انہاں بدبختاں ملعوناں دا کی بنے گا جڑے ماں باپ نو گانا دیندے نے، جڑے والدین نو برا بھلا کہندے نے، جڑے والدین دے ہتھی پیندے نے، والدین دا گریبان پکڑ دے نے۔ او مسلمانوں اتھے تے بددعاواں انہوں دتیاں جا رہیاں نے جڑا خدمت صحیح طریقے نال نہیں کردا، تے بددعاواں دین والا کون ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ جندے تے گندیاں اجڑیاں سٹیاں گئیاں انہیں بددعاواں نہیں دتیاں، ان دے گلے دے اندر کپڑا ڈالیا گیا انہیں بددعاواں نہیں دتیاں، میرے نبی نو پتھر مارے گئے میرے نبی نے بددعاواں نہیں دتیاں، میرے نبی تے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا میرے نبی نے بددعاواں نہیں دتیاں، میرے نبی دی سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے۔ اوے لوگو میرے نبی نو مکیوں کٹ دیتا گیا، میرے نبی نے بددعاواں نہیں دتیاں، پر جدوں ماں باپ دے نافرمان دی واری آئی ہے
جدو ماں باپ دے نا فرمان دی واری آئیے تے آمینہ دا لال کہندے آمین، تے جن دے بارے جبریل بد دعا کرے تے آمینہ دا لال آمین کہہ دوے، پھر وہ بد دعا رد جا سکتی؟ اچھی بولو، وہ بد دعا رد نہیں جا سکتی۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام میرے نبی کریم دے پیارے صحابہ اللہ دے نبی کڑوں اکثر اوقات مسئلے پوچھیا کر دے۔ اللہ دے نبی دا یار میرے نبی نو کہندے سونیا اللہ نے سب تو بہتا مقام کیندا بنا ہے؟ میرے نبی فرماندے نے امو کا تین حصے تیری ماں دا مقام ہے، تین حصے تیری ماں دا مقام ہے، چوتھا حصہ تیرے باپ دا مقام ہے۔ اور فیصلہ بادیو باپ دا چوتھا حصہ اس بات دی دلیل نہیں کہ باپ دی عزت ہی نہیں کرنی، باپ دا ادب ہی نہیں کرنا، باپ دا احترام ہی نہیں کرنا، نا نا نا۔ اگر ماں دے قدمہ تھلے جنت ہے، اللہ نے تیری ماں نو جنت دا، اللہ اکبر، اللہ تیری ماں دے قدمہ تھلے جنت نو رکھے، اللہ نے تیرے باپ نو جنت دا درمیانی دروازہ بھی بنائے۔ اوے لوگو کاندھ ٹپ کے جنت جایا نہیں جانا، اللہ اکبر، اللہ دروازے دے وچوں ہی لنگ کے جانے۔ باپ دی قدر کر لو، اپنے باپ دا ادب کر لو، اپنے باپ دا احترام کر لو۔ میرے نبی فرماندے نے امو کا تیری ماں، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو صحابی رسول میرے نبی کریم دے کول آیا، آ کے آندے سونیا دو زمانے جاہلیت دے اندر بڑے بڑے گناہ کیتے نے، اللہ دے نبی جی مینوں کوئی ایسا عمل دسو دی وجہ تو اللہ میرے گناہ معاف کر دے۔ میرے نبی فرماندے نے اوے بیلیا تیری ماں زندہ ہے، ماں زندہ ہے، ماں زندہ ہے۔ صحابی کہندے سونیا میری ماں کوئی نہیں، فرمایا تیری ماسی زندہ ہے، تیری ماسی زندہ ہے۔ ہاں اللہ دے نبی میری ماسی زندہ ہے۔ فرمایا بیلیا جا کر جا کے ماسی دی خدمت کر لے، اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دے گا۔ کندی خدمت کیتے ہیں؟ بولو ایک باری۔ خالہ جنہ رشتیاں نو اپا شریکہ بنایا ہے، شریکہ برادری، او اے رشتے میری تیری نجات دا ذریعہ بنن والے نے انشاءاللہ۔ اے تائے دے پتر شریکہ، اے چاچے دے پتر شریکہ، اے خالہ دے پتر شریکہ، اے ماسی دے پتر شریکہ، پپھو دے پتر شریکہ، او سارا شریکہ کیڑا بوتھا لے کے رب دی جنت چ بڑھاں گے؟ اللہ نے کہنا ہے او کیڑی جنت؟ دنیا تے جڑے رشتے دیتے سن انہاں نو شریکہ شریکہ شریکہ، جا میری جنت چ تیرے واسطے کوئی جگہ نہیں۔ نبی پاک فرماندے نے لوگو جڑا 3 دن تو زیادہ کسی مسلمان نہ قطع تعلقی کر دے 3 دن تو زیادہ، اللہ اس بندے دی کوئی عبادت قبول نہیں کرتا۔ کنے دن تو زیادہ؟ او بولو، اور بڑے مسئلے یاد نے سانو ہیں جی، جڑا اپنے تے آوے او سانو یاد نہیں۔ نبی پاک فرماندے نے 3 دن تو زیادہ، پاویں مسجد دا مولوی ہوئے، خطیب ہوئے، امام ہوئے، مقتدی ہوئے، نمازی ہوئے، اللہ اس بندے دا کوئی عمل ویندا ہی نہیں۔ جمعرات سوار نامہ اعمال پیش کیتے جاندے نے، اللہ ہر بندے دے نامہ اعمال ویندا ہے، پر قطع تعلقی کرن والے دے نامہ اعمال نو اللہ ویندا ہی نہیں، پاویں حج کر آوے، حج کر آوے، جہاد تے چلا جاوے، پھٹ کھاوے، اگر بھیڑاں بھراواں نہ لڑے، ماں پیو نہ لڑے، رشتے داراں نہ لڑے، قطع تعلقی کر دے، اللہ نے اس بندے دی کوئی عبادت قبول نہیں کرنی۔ تے جڑا ماں نہ لڑے ہیں جی، بھیڑاں بھراواں نہ لڑے، تے جڑا اپنے باپ نہ لڑے، جڑا بندہ اپنی ماں نہ لڑے، او مسلمانوں
ایک گل یاد رکھنا، اگر ماں ناراض چلی گئی، اگر باپ ناراض چلا گیا، دنیا بھی برباد ہے، آخرت بھی برباد ہے۔ اللہ دے نبی فرماندے نے ماں دی بہن دی خدمت کر، اللہ تیرے گناہ معاف کر دے گا۔ او مسلمانوں، میرے نبی دا صحابی میرے نبی کو آیا، آ کے آندے سونیا میں جہاد تے جانے، مینوں کی اجازت دے دیو۔ اللہ دے نبی فرماندے نے تیری ماں زندہ ہے۔ اللہ دے نبی جی ماں زندہ ہے، فرمایا گھر چلا جا، جا کے ماں دی خدمت کر۔ اے پھر گھومدا گھماندا میرے نبی دے سامنے آیا، آ کے آندے سونیا میرا بڑا دل کرد ہے میں جہاد تے جانے۔ فرمایا تیری ماں زندہ ہے۔ اللہ دے نبی جی ماں تے زندہ ہے، فرمایا جا گھر چلا جا، ماں دی خدمت کر۔ تیجی بری پھر آیا، آ کے آندے سونیا میرا بڑا دل کرد ہے میں جہاد تے جاواں، میں جوان ہاں، میں بہادر ہاں، میں دلیر ہاں، میں جنگجو ہاں، جدوں میں لڑاں گا اللہ راضی ہوئے گا۔ میرے نبی فرماندے نے بیلیاں وہ جنگ تے لین کی جانی، اللہ نو راضی کرن جانی۔ ہاں اللہ دے نبی جی میرے سینے چ نیزہ بجے، میرے سینے چ تیر بجے، میری شارگ کٹی جاوے، خون دے فوارے نکلن، اللہ خوش ہو جاوے، اللہ مینوں جنت دے دے وے۔ میرے نبی فرماندے نے جنت لینی ہو، ہاں اللہ دے نبی جنت لینی ہے۔ فرمایا بیلیاں وہ جا گھر چلا جا، اللہ نے تیری ماں دے قدماں دے قریب جنت نو رکھ دیتا ہے۔ اللہ نے تیری ماں دے قدماں دے قریب جنت نو رکھ دیتا ہے، کر جا خدمت کر۔ میرے نبی فرماندے نے جندہ دل کر دے اللہ میری عمر دے اندر برکتاں پاوے، اللہ میرے مال دے اندر برکتاں پاوے، اس بندے نو چاہی دے صلہ رحمی کرے، رشتے داراں نال ملے، رشتے داراں نو چھڈے۔ تے صلہ رحمی دے وچ سب تو پہلا نمبر امی ابے دا ہے۔ جڑا ماں باپ نہ صلہ رحمی نہیں کردا، لوکاں دیاں ماواں نو اینٹیاں کہندا پھرے، باجیاں کہندا پھرے، لوکاں دے ابیاں نو چاچا جی، تایا جی، جنہ مرضی ادب دوے، جے ماں باپ دا ادب نہیں تے سارا ادب دکھلاوے دا ہے، دکھلاوے دا ادب ہے جڑا ماں باپ دا ادب نہیں کرتا۔ اوے مسلمانوں، جنہ دیاں ماں زندہ نے خدمت کر لو، اپنے ماں باپ دا قدر کر لو، اپنے ماں باپ دی عزت کر لو، اپنے ماں باپ دا متھا چومیا کرو، اپنے ماں باپ دے ہاتھ چومیا کرو، والدین ستے ہون اپنے ماں باپ دے پیر چومیا کرو۔ اللہ دی قسم ہے اللہ بڑیاں عزتاں دیندا ہے، اللہ بڑیاں عزتاں دیندا ہے۔ اوے لوکو خدا دی قسم ہے ماں بد دعا کر دے وے دنیا برباد ہے، آخرت برباد ہے۔ جے ماں دعا کر دے وے دنیا بھی بن جاندی ہے، آخرت بھی بن جاندی ہے۔ الشیخ عبد الرحمن اسدیس حافظہ اللہ تعالی بیت اللہ دے امام نے، بیت اللہ دے امام نے، امامہ دے امام نے، سب تو وڈے امام نے بیت اللہ دے۔ اس ٹائم اللہ حرم دی کمیٹی دے چیئرمین نے حضرت شیخ عبد الرحمن اسدیس حافظہ اللہ تعالی حج دا خطبہ پڑھان والے، نبی دے مصلے تے نمازاں پڑھان والے، کسے سوال کرنے والے سوال کیتا، اے شیخ صاحب اللہ نے بڑیاں عزتاں دتیاں نے، اللہ نے بڑیاں شاناں دتیاں نے، اللہ نے بڑے مقام دیتے نے، شیخ صاحب کیڑا وظیفہ کر دے ہو، شیخ صاحب کیڑا وظیفہ کر دے ہو۔ شیخ صاحب نے انٹرویو اخبار دے اندر آیا ہے، آندے نے وظیفہ کوئی نہیں، تسبیحاں کوئی نہیں، اللہ اکبر اللہ، لیکن ایک گل ضرور ہے، میں چھوٹا جہاں سا ساڑھے گھر دے اندر پرونے آئے نے، میری ماں نے ہانڈی پکائی ہے، جدوں ہانڈی بالکل تیار ہو گئی، اللہ اکبر اللہ، میں کھیڑ دے ہانڈی دے وچ بریت بک بھر کے ریت پا دیتی۔ ہن ہوندی پاکستانی ماں، انہیں وہ ہانڈی چوک کے اندھے اتنے ہی سوڑ دینی سی، ٹوٹ مرنے کھ نہ لبے،
ٹرک تھلے آویں ہیں بجلی دے جھٹکے لگن اے ماواں نے جدو ساری دیہڑی کیبل ویکھنی ہے فیس بک چلانی ہے پھر بد دعاواں ہی نکلنیاں نے نا او شیخ صاحب دی ماں رب دی ولیہ اللہ نال تعلق ہے ہیں جی زبان مٹھی ہے میریاں ماواں بھੈਣਾਂ بھی سن رہی نے تسی بھی سنو اپنے بچے نو کدی بد دعا نہ دیو پتہ نہیں کیڑا وقت قبولیت دا ہوندا ہے ہمیشہ دعا دیو کوئی غلطی بھی کرے پھر بھی دعا دیو ہدایت دی دعا دیو شیخ صاحب فرماندے نے میری ماں نو غصہ تے بڑا چڑھیا جن نے اتنی محنت کیتی ہوئے ہیں جی ہانڈی پکائی ہوئے 5-7 گھنٹے بیچاری کھپی ہوئے پھر اتوں پیسے ضائع ماں نو غصہ بڑا چڑھیا پر ماں بول کے آندی ہے جاوے عبد الرحمن اللہ تینو کعبے دا امام بناوے اللہ دی قسم اخبار چ انٹرویو چھپے ہے شیخ صاحب فرماندے نہیں او میری ماں دی دعا ہے اور کوئی کمال نہیں کوئی کمال اللہ نے آواز دیتی ہے سارے قاریاں تو منفرد اللہ نے شخصیت دیتی ہے سارے امامہ تو منفرد پوری دنیا دے مسلمانہ دے ہیرو نے اس وقت شیخ عبد الرحمن اسدیس حافظہ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اگر تسی بھی چاندے ہو دنیا آخرت بن جاوے اللہ راضی ہو جاوے اللہ جنت دے دے وے اپنی ماں کو دعاواں لیا کرو آؤ میں تانوں ایک اور واقعہ سناواں حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ اوے لوکو وقت دا بہت وڈا ڈاکو ہے 40 بندیاں دی ٹیم ہے 40 بندیاں دی ٹیم ہے فضیل بن عیاض دے نال جڑے علاقے دے اندروں گزر جاندا ہے حالا لالا پہ جاندی او فضیل آ گیا فضیل آ گیا فضیل آ گیا لوکی گھراں نوں کنڈیاں مار لیندے نے فضیل آ گیا ایک دن مسیح تے آیا مسیح والے سارے اپنے گھراں نوں جا کے کنڈیاں مار لیندے کلا ہی رہ گیا مسیح تے اتنا خطرناک ڈاکو بدنام زمانہ لوکاں دا مال لٹ دے وہ ڈاکو نالوں بھیڑی شخصیت بھی کسے دی ہوئے گی جنہوں ماں بہن باپ تھی دی تمید نہیں ماں لبا ٹھیک ہے نہیں تے مار کے سٹ گئے ڈاکو نالوں بھی بدترین شخصیت ہوئے گی کسے دی قاتل نالوں بدتر ڈاکو اللہ اکبر اللہ حضرت فضیل فرماندے نے ادھی رات دا ٹائم ہے میں اپنے گھروں ٹریا چوری چکاری دا سامان پکڑیا چوری کرن جانے میری بڈھی ماں نے آواز ماری پترا جی اماں حکم ہوئے فرمایا مینوں پانی پلا دے حضرت فضیل فرما دے نے میں پانی لین واسطے مٹکے دے قریب آیا وا مٹکا خالی ہے میں مٹکے نو موڈیاں تے رکھیا چشمے تے آیا یا کنویں تے آیا پانی بھر کے لے کے آیا جدوں میں پانی بھر کے واپس آیا وا پانی پیالے دے اندر ڈالے میری ماں دی اکھ لگ گئی ہے اوے نوجوانوں اللہ دا واسطہ جے کان کھول کے سنیو ماں دی اکھ لگ گئی ہے ماں دی اکھ لگ گئی ہے فضیل نے ماں نو اٹھایا نہیں ماں نو اٹھایا نہیں ماں نو جگایا نہیں ماں نو ہلایا نہیں کیونکہ بڑھیاں بندیاں دیاں اکھاں اللہ دی قسم ہے قسمتاں نہ لگ دیاں نے جے لگ جاون تے ٹھیک ہے نہیں تے ساری رات پاسے بدل دیاں بڈھے ماں باپ گزار دیندے نے تو اپنا چارجر لین واسطے ماں نو اٹھا دینے اللہ روٹی لین واسطے ماں نو اٹھا دینے کپڑے لین واسطے باپ نو اٹھا دینے اللہ اکبر اللہ بتی بند کرن واسطے ماں باپ نو اٹھا دینے اے فضیل بن عیاض ہے اے فضیل بن عیاض ہے وقت دا ان پڑھ آدمی ہے وقت دا ڈاکو ہے کدھر گئیاں تیریاں تعلیماں کدھر گیا تیرا علم کدھر گئیاں تیریاں ثقافتاں بڈھے ماں باپ نو رات نو تنگ کرنے او ٹھمی مینوں ہنے روٹی بنا کے دے او ٹھمی ہنے مینوں چاہ بنا کے دے او ٹھمی ہنے میرے کپڑے استری کر کے دے اوے لوکو
ماں پیار بڑا کر دیے اندا مطلب یہ نہیں کہ تسی اپنے ماں باپ نو تنگ کرو، اپنے ماں باپ نال زیادتیاں کرو۔ حضرت فضیل توجہ میرے وال، حضرت فضیل آپ فرماندے نے جدوں میں گھروں نکلن لگا ماں دی آواز پئی، پانی لے کے میں اپنی ماں دے چار پائی دے قریب آیا، اللہ انج پانی دا پیالہ اپنے ہتھاں دے اندر اٹھایا ہے۔ اوے لوکو کافی وقت گزر گیا، میری ماں دی آنکھ کھلی ہے، جلدی نہ اٹھ کے بہ گئی۔ ہائے وے فضیل کنی دیر دا کھلوتا ہے، فضیل کنی دیر دا کھلوتا ہے، مینوں ماڑا جیا ہلا لیندا، مینوں جگا لیندا۔ فضیل کہندے نہیں اماں میں تیری نیند خراب کرنا مناسب نہیں سمجھیا، اماں اٹھ پانی پی لے۔ ماں نو پانی دیتا ہے، حضرت فضیل دی ماں رو پیندی ہے تے رو کے آندی ہے مالکا میرا پتر لوکاں دا مال لوٹ دے، لوکاں دیاں ڈکیٹیاں کر دے، لوکاں دا مال لوٹ دے، پر میرے نہ بڑا پیار کر دے۔ اللہ میں بڑھی ماں رو کے دعا کرنیاں میرے پتر نو اپنا یار بنا لے، میرے پتر نو اپنا ولی بنا لے، میرے پتر نو اپنا بیلی بنا لے۔ او مسلمانوں ادھروں فضیل کرو نکلے، ماں دی دعا نے اللہ دا عرش ہلا دیتا ہے۔ جڑے گھر چوری کرن جانی ہے اس گھر دے اندروں قرآن پڑھن دیاں آوازاں، قرآن پڑھن دیاں آوازاں۔ او مسلمانوں کتھوں لبا میں گھر جنہ گھراں چوں قرآن پڑھن دی آواز آوے، ہر گھر دے اندروں گانے دی آواز ہے، ہر گھر دے اندروں قوالی دی آواز ہے، ہر گھر دے اندروں فلم دی آواز ہے، ہر گھر دے اندروں میوزک دی آواز ہے، اللہ ہر گھر دے اندروں خبر نامے دی آواز آندی ہے، پر قرآن دی آواز نہیں آندی، اللہ دی حمد دی آواز نہیں آندی، نبی دی نات دی آواز نہیں آندی۔ فضیل جڑے گھر چوری کرن واسطے چلے اگے قرآن پیا پڑھ دے، قرآن پیا پڑھ دے گھر والا۔ جدوں فضیل نے قرآن سنیا، قرآن دل تے اثر کیتا، اثر کیوں نہ کردا؟ پیچھے ماں دیاں اچھی بولو، پیچھے ماں دیاں، پیچھے ماں دیاں دعاواں۔ اوے لوکو انج دی توبہ کیتی ہے، انج دی توبہ کیتی ہے، اللہ نے فضیل نو کعبے دا امام بنا دیتا ہے۔ زندہ باد۔ کتھوں دا امام بنایا ہے؟ اوہ بولو جنہاں نے جانے صرف وہ بولو کتھوں دا؟ کعبے دا، کعبے دا امام، وقت دا ڈاکو، ماں دی دعا نال کعبے دا۔ اپنے پتر واسطے ہمیشہ دعا کرو، اپنی دھی واسطے ہمیشہ دعا کرو۔ آپاں میں کدی دعا کیتی ہے اپنے بچے واسطے، اپنی بیٹی واسطے، اللہ میرے پتر نو قرآن دا حافظ بنا، اللہ میرے پتر نو وقت دا سب نالوں وڈا محدث بنا، اللہ میرے پتر نو نبی دے مصلی دا وارث بنا؟ نہ، ساڈا اللہ تے یقین ہی کوئی نہیں، ساڈا اللہ نال انج دا تعلق ہی کوئی نہیں ہیں جی۔ اسی تے اپنے واسطے رب کو ڈردیاں منگنے ہاں، پھر اللہ فرماندے نے میرا بندہ جنج دا میرے بارے گمان کر دے میں اونج دا ہی عطا کرنا۔ تواڈے چ کوئی ہے جنہیں اج تک اپنی اولاد واسطے دعا کیتی ہوئے اللہ میرے پتر نو بیت اللہ دا امام بنا دے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ اللہ میرا پتر حسن معاویہ اللہ نو بیت اللہ دا امام بنا دے۔ اچھی کہہ دیو آمین۔ اور تواڈی آمین نہ بن جاوے تو کی ہوندا ہے؟ کہہ دیو آمین۔ اللہ سانو سارے نو بیت اللہ دا حج نصیب فرمائے۔ جانا ہے ماشاءاللہ، عمرے کھل گئے نے الحمدللہ۔ کہو الحمدللہ۔ کنے کنے جانا ہے زیارت کراؤ ہم ماشاءاللہ۔ سارے جان گے؟ لجان والا کون ہے؟ نہیں بولے لجان والا کون ہے؟ اچھی بولو لجان والا کون ہے؟ پیسیاں نال بندہ نہیں جے جاندا، پیسیاں نال جاندے ہو تے زرداری ہر سال آ جاتے جاوے ہیں جی۔ پیسیاں نال بندہ جاندا ہوئے تے بڑے بڑے امیر حج تے پہنچے ہون، پیسیاں نال نہیں، اے رب دی مدد نال۔ حدیث سنو تہاڈا دل ٹھنڈا ہوئے۔ نبی پاک فرماندے نے جدوں کوئی بندہ اللہ کو مدد مانگدا ہے نا، اللہ مینوں پیسے دے،
میں تیرے گھر دا حج کرن جاواں، پیسے نہیں لبدے، حج نہیں کر سکیا، وفات پا گیا، کل قیامت والے دن اللہ قبول حج دا ثواب عطا فرما دے۔ نیت کیے؟ نیت کر دیو انشاءاللہ، او بولو رب دیو ملنگو نیت کر دیو، پکی گل ہے انشاءاللہ۔ اللہ پیسے دوے تے اللہ تیرے گھر دا انشاءاللہ۔ اللہ مدت گزری یہ سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کر دائے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دائے تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے او بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کعبے دے سینے تو پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے۔ جنہ دا جی کر دے سجا چوکے کو اچھی سبحان اللہ، سارے نہیں بولے جنہ دا بیت اللہ جانو جی کر دے او کو سبحان اللہ۔ اللہ مدت گزری یہ سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کر دے اللہ سچائی کو فریاد میری کر پوری آس مراد میری اللہ سچائی کو فریاد میری کر پوری آس مراد میری تیرے سونے نبی تو میں صدقے جاواں کہہ دیو آمین۔ اوہ بابیاں لی آمین کہو جی ساری آمین۔ تیرے سونے نبی تو میں صدقے جاواں بس صدقے ہی جان نو جی کر دائے جتھے ستائی مولا جگ دا نبی ابو بکر عمر ناڑے مایاں سبھی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کر دائے صفا مروہ تیرے شاعر نے او جتھے منگیا کھلو کے شاعر نے اماں حاجرہ وانگوں بے صبری اماں حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دائے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما فما تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ اللہ وقت دا ڈاکو ہوئے تے ماں دعا کر دے اللہ وقت دا امام بنا دیں دے۔ اللہ آخری بات سید البخاری خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین بلوچ حافظہ اللہ تعالیٰ دے جانشین حضرت مولانا قاری عبدالحفیظ بن یاسین بلوچ حافظہ اللہ تعالیٰ تسی زیارت فرما رہے ہو انشاءاللہ اپنی خوبصورت آواز اندر اپنے ابا جی دے انداز اندر انشاءاللہ قرآن پڑھن گے دعا فرماؤ اللہ پاک انہاں نو قاری صاحب دا صدقہ جاریہ بنا دے انشاءاللہ۔ سید البخاری دی ایک روایت سنا کہ میں گل ختم کرن لگا۔
وہ کدی کوئی مصیبت پی جاوے نا، مصیبت ٹینشن نیکاں نو ازمائش آ جاوے تے اپنے ماں باپ دی خدمت والی نیکی پیش کریو، اللہ اس ازمائش چوں کڑ دے گا، اللہ اس پریشانی چوں کڑ دے گا، اللہ اس ٹینشن چوں کڑ دے گا۔ پر اپنے اعمال وال ویکھیے بھی ساڈے نامہ اعمال چ ماں باپ دی خدمت والی نیکی ہے؟ اگر ہے تے بڑے خوش نصیب ہاں، اگر نہیں تے اس نیکی دی تلاش کرو، ماں باپ دی خدمت کرو۔ صحیح البخاری۔ اللہ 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 میں قربان جاواں، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے تین بندے سفر کر رہے نے، سفر دے دوران اللہ اکبر طوفانی بارش آ گئی، غار دے اندر چھپے نے، غار دا منہ بند ہو گیا، ہن تینے دعاواں کر رہے نے، اپنے اعمال دا وسیلہ ڈال کے، اپنے اعمال دا وسیلہ ڈالنا جائز ہے۔ اللہ اکبر اللہ۔ صحیح البخاری۔ انہاں دے اندروں ایک بندہ رو کے آندے مالکا تو جاننے میں بکریاں چراون والا ہاں، ایک دن میں بکریاں چراندا دور نکل گیا، توجہ میرے وال کریو، اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو مسلمانوں، اللہ دے نبی فرماندے نے اللہ انہاں دے اندروں ایک بندہ دعا پیا کر دے آندے مالکا تو جاننے میں بکریاں چران والا ہاں، جدوں بکریاں چرا کے گھر جانا سا سب تو پہلے اپنے والدین نو دودھ دینا سا، ایک دن میں بکریاں چراندا دور نکل گیا، اللہ سونیا میں لیٹ ہو گیا، جدوں میں گھر آیا ہاں بکریاں دا دودھ دھوتا، اللہ سونیا میرے ماں باپ سو گئے، اللہ اکبر اللہ، میرے مالکا میں دودھ چو کے برتن اندر ڈال کے اپنے ماں باپ دے سرانے کھلوتا رہا، میری بیوی بھی بھکھیاں رات گزاری، میرے بچے میریاں لتاں نال چمڑ کے کہندے رہے ابو بڑی بھوک لگی ہے دودھ دے دے، پر اپنے والدین تو پہلے میں اپنے بچیاں نو دودھ نہیں دیتا۔ میرے مالکا اگر تینوں میرا ادب پسند آیا ہے اللہ موت تو نجات دے دے، اللہ پتھر نو ہٹا دے۔ او مسلمانوں رب کائنات دی قسم ہے اللہ نے اس نیکی دا وسیلہ قبول کر کے غار دے منہ تو پتھر نو ہٹا دیتا ہے تے موت تو نجات عطا کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ ماں باپ دی خدمت اللہ دی قسم ایڈی وڈی نیکی ہے، موت دے منہ وہ پتھر نہ ہٹدا کنے کے دن زندہ رہندے، تڑپ کے بیچاریاں مر جانا سی، پر ماں باپ دی نیکی اللہ دی بارگاہ اندر پیش کی تھی، رب کائنات نے قبول فرما کے موت تو نجات عطا کر دی تھی۔ ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں اوہ لبدیاں نہیں، ٹر جاون ویکھ ماں تے ماواں لبدیاں نہیں، ٹر جاون ویکھ ماں تے ماواں لبدیاں نہیں، منہ چوں مندا بول جے نکلے ٹونک دیاں، وہ چنگی ماڑی تھاواں تو ماواں روک دیاں، وہ مفت چویڈیاں نیک سلاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں، ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں۔ ماں دا یارو ایک دن بھی چھوڑا سینا ہے، آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے، بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لبدیاں نہیں، ٹر جاون
ایک وار تے ماواں لب دیاں نہیں وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا ما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما وقل رب ارحمهما وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ ساڑھے محترم بھائی محمد صدیق صاحب دی اہلیہ بھائی محمد مبین صاحب دی امی جان پچھلے دنوں وفات پا گئیاں نے، اللہ انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا۔ اللہ جنہ دیاں ماما زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما، جنہ دے ابو زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما۔ اللہ جنہ دے والدین زندہ نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما، جنہ دی امی ابو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا۔ اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف فرما دیو۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔